السلام علیکم۔ سیانے کہندے بئی فصل اجڑدی نوں نا مہنا ہوندا۔ تے ایتھے ساڈے پاکستان چ 26 کروڑ عوام اجڑدی نوں مہنا کوئی نہیں۔ اج نا میں تہانوں اک گل سناؤنا۔ جداں نا کسے ملک دا بادشاہ ہووے، اوہدی نا واہوا عمر ہو گئی، کوئی 90، 100 سال۔ اوتھے نا چار کو سیانے اوہدے کول گئے تے اوہ کہندے، "بادشاہ سلامت، بئی اج تہانوں اک گل پچھنی سی بئی تہاڈی عمر واہوا ہو گئی آ، ہن مرن منہ تسی پئے او، قبر چ لتاں تہاڈیاں، تے کل کلاں نوں جدوں تسی مر گئے تے تہاڈے توں بعد جیہڑا نا بادشاہ کیہنوں بناؤنا؟" تے بادشاہ سلامت اوہناں نوں کہندا کہ یار، جدوں میں مر گیا نا، تسی ایداں کرنا، جدوں مینوں قبر چ پاؤ نا، قبر تیار کر لو، قبر چ پاؤ تے اعلان کرا دیو بئی میرے نال جیہڑا کوئی قبر چ اک رات کڈھے گا نا، اوہنوں بادشاہ سلامت دی کرسی دے دینی۔ اعلان کراؤن دی گل آ، تے بندہ اک غریب جیہا سیگا وچارا، واہوا غریب غربا۔ اوہ کہندا، جی ٹھیک آ جی، میں کی نام آ بادشاہ سلامت دے رات قبر چ سوواں گا۔ تے اوہنے سوچیا بئی جے میں بچ گیا تے چلو بادشاہ سلامت دی کرسی لبھ جوگی، جے مر گیا تاں پہلے میرے پلے کیہڑا کچھ ہیگا۔ تے بادشاہ سلامت جدوں مریا تے اوہدی قبر کڈھ لئی۔ قبر کھودن توں بعد اوہ بندے نوں لے گیا جی۔ اوہ بندے نوں نال اوہناں نے قبر چ بند کر دتا۔ رات فرشتے جدوں آئے قبر چ حساب کتاب لین، تے اوہ غریب بندہ جیہڑا سی پہلے، اوہنوں کہندے بئی چل بئی اٹھ، اٹھ کے حساب کتاب دے۔ منکر آئے نا جدوں حساب کرن فرشتے، تے اوہنوں کہندے، چل بئی اٹھ کے نا اپنا حساب کتاب دے۔ تے اوہ اٹھ کے بہہ کے کہندا، جی پہلے بادشاہ سلامت دا رہو۔ تے فرشتے اگوں اوہنوں کہندے بئی توں تے پہلے دے نا، فیر بادشاہ سلامت دا وی لے لینے۔ فرشتے اوہنوں پچھدے آ بئی توں اک گاں رکھی سی؟ اوہ کہندا، ہاں جی رکھی سی۔ اوہ کہندا بئی اک دفعہ اوہ بھکھی تیاہی سی، بولدی سی، تے توں اوہنوں پٹھے ٹائم تے پائے سی؟ اوہ کہندا، جی نہیں، ایداں تے کئی دفعہ ہویا بئی نہیں پا سکیا ٹائم تے۔ تے اوہ فرشتے اوہنوں کہندے بئی پہلا گناہ تے تیرا ایہہ ہو گیا۔ بعد چ اوہنوں کہندے بئی اوہ اک دفعہ دھپ تے واہوا دیر کھڑی رہی آ، توں گیا سی کتے، تے اوہ دھپ تے بلدی رہی، سڑدی رہی، دھپے تڑنگدی رہی، اوہنوں توں چھاں تے ٹائم تے کیتا سی؟ اوہ کہندا، جی نہیں جی۔ فرشتے کہندے، لو جی، ایہہ وی غلطی تیری، ایہہ وی گناہ ہو گیا تیرا۔ تے جدوں سویر ہوئی نا، تے اوہنوں سارے علاقے والے، اوتھے بڑا وڈا مجمع لگا ہووے ملک چ، تے باہر کھڑوتے ہون قبرستان، تے بندے نے باہر نکلنا، تے دیکھیں اوہدے کول ہن پچھدے بئی کی بنیا تیرے نال۔ اوہ جدوں سویرے قبر کھودی تے اوہ باہر نکلیا، تے باہر نکلدا ہی اگے لا کے بھج تریا۔ اوہ عوام اوہدے مگرے۔ عوام نے جدوں اوہنوں پھڑیا، بہایا کوئی ساہی دوائی، تے اوہنوں پچھیا بئی خیر آ، توں تے نکلدا ہی بھج تریا، توں تے بادشاہ سلامت دی کرسی تے بہنا سی۔ تے اوہ اگوں اوہناں نوں کہندا بئی بھائی، میں تاں رات اک ڈنگر دا حساب نہیں دے سکیا، تے میں ملک دا حساب کی دینا؟ میں رجیا بادشاہ سلامت دی کرسی توں، مینوں نہیں چاہیدی، تسی جیہنوں مرضی دیو۔ ایہہ حساب آ ساڈے ملک دا بئی وزیر اعظم دی کرسی تے بہن نوں تاں ہر کوئی تیار آ، چار دن ساہ لو، ایہناں نوں بہہ تے لین دیو۔ آ ایہناں دا حال دیکھو تہاڈے نال کی کردے آ۔ آہ بجلی دے بلاں والوں، گیس دے بلاں والوں، آہ مہنگائی والوں، پٹرول والوں، ایہہ تے ایہناں نے ایداں ودھاؤنا جیویں ثواب دا کم آ۔ چار دن ساہی کڈھ لو، ایہناں نوں تسلی نال بہہ تے لین دیو وزیر اعظم دی کرسی تے۔ ایہہ تے میں تہانوں موٹیاں موٹیاں گلاں دسدا، باقی مہنگائی تاں ہر چیز تے ہونی آ۔ ایہہ تاں I am F نوں چاہیدا، منت I am F تے آؤندی آ کہ بندہ ایہناں نوں پچھے بئی ایہہ ملک نوں اسی غریباں نے کھادا، بئی جنہاں نے کھادا وا اوہناں کولوں قرضہ لو۔ تسی شرط و شرائط رکھ کے بہہ جاندے آ بئی مہنگائی کر دو، ہر چیز ودھا دو، ہر چیز the rate ودھا دو۔ بئی جیہڑے کھاندے آ اوہناں کولوں تسی قرضہ لو۔ ایتھے تاں ساڈا اوہ حساب آ، جداں نا کوئی بندہ اک بیمار ہو گیا، واہوا بزرگ، 100 سال دا، تے اوہ ڈاکٹر کول چل گیا، کہندا، ڈاکٹر صاحب، مینوں نا بخار ہو گیا، پالا لگ گیا، تے چیک کرو مینوں۔ ڈاکٹر اگوں بندے نوں پچھدا، بابے نوں، بئی بابا، بخار تاں چلو میں تینوں چیک کر لینا، تے تیریاں دندیاں وجدیاں؟ بابا اگوں ڈاکٹر صاحب ول، اوہدے مونہہ ول دیکھ کے، بنا سوار کے کہندا، ڈاکٹر صاحب، میں تاں لاہ کے ٹیبل تے رکھ دنا، خورے وجدیاں ای ہون گیاں۔